سونا مکھڑا تے سونی چالے سونا مکھڑا تے سونی چالے ساری دنیا تو بے مثال اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم اتنی زیادہ عظمت لے کے آئے اتنی زیادہ شانہ اور اتنا زیادہ مقام لے کے آئے اللہ اکبر اللہ زمینوں سماجوں میں عقیدت کا سلام آیا سبحان اللہ نبی نہ محبت کرنے والے ہو نبی نہ پیار کرنے والے ہو عقیدت و احترام کا اظہار کرنے والے ہو یہ بھی ایمان ہے میرے توڑے عقیدے دی بات ہے اللہ دے فضل و کرم نال نبی پاک دی آمد دیاں ہزاراں خوشیاں نے سر نبی پاک دی آمد دیاں لکھاں خوشیاں نے لیکن خوشی ہوئے منانے جو نبی دے یار صحابہ نے منائی اسی نبی دی گل من کے خوشی منانے اے نہیں میں صدقے جانی میں قربان جانی گل منن دی باری آوے میں ملتان جانی کیوں جی ایسی گل بات نہیں نبی نال محبت اس بندے نو ہے جڑا نبی پاک دی بات مندا ہے نماز اوویں پڑھدا ہے جویں نبی پاک نے پڑھی روزہ اوویں رکھدا ہے جویں نبی پاک نے رکھیا ہے اوویں زندگی گزاردا ہے شادی ہووے غمی ہووے دن ہووے رات ہووے اندھیرا ہووے سویرا ہووے سفر ہووے حضر ہووے اے مومن آدمی نبی دا سچا محب او ہوئی ہے وہ مصور کھینچ وہ نقشہ کہ جس میں یہ صفائی ہو ادھر فرمان محمد ہو ادھر گردن جھکائی ہو اللہ سانوں میں ایسا ہی بنا دے زمینوں سماجوں میں عقیدت کا سلام آیا زبان پر میری جب بھی احمد مرسل کا نام آیا نبی بن کر امام آئے تھے اپنی امت کے نبی بن کر امام آئے تھے اپنی امت کے مگر میرا نبی بن کر رسولوں کا امام آیا جی نبی پاک دا سایہ نہیں سے ہوندا اس واسطے نبی نور نے یہ بھی انہوں نے گل غلط ہے صحیح حدیث پیش کر رہے ہیں مسند امام احمد اے حوالہ بھی نوٹ کر لینا اگر کوئی پوچھے انہوں حوالہ دکھا دینا اللہ دے فضل نال فیس بک تے جمعہ ریکارڈ ہو رہے ہیں پوری دنیا انہوں دیکھ رہی ہے ایتھوں چیک کر لینا حوالہ نوٹ کر لو مسند امام احمد جلد نمبر 2 صفحہ 132 مسند امام احمد جلد نمبر 2 صفحہ 132 صحیح سند اللہ دے فضل و کرم نال میرے اور تواڈے پیر مرشد جگاں دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم ایک مرتبہ انسان ہونے دے ناتے نا آپ دی زوجہ محترمہ میری تواڈی روحانی اما جان زینب کہہ دو رضی اللہ تعالیٰ عنہ کچھ کہہ دو رضی اللہ تعالیٰ عنہ انہاں نال ناراضگی ہو گئی تے تقریباً 2.5-3 مہینے گزر گئے نبی پاک نال ملاقات نہیں ہوئی ایک دن کہن لگیاں کہ دوپہر دا ٹائم ہے فبینما انا یوما بنصف النہار ایک دن جو ہویا دوپہر دا ٹائم ہے انج نیزے طرح سورج سر تے چمک رہے ہیں اذا انا بذل رسول اللہ مقبل میں ویکھیا نبی کائنات دا سایہ نظر آیا ایک حدیث وچ اے بھی آندا ہے مینوں ایک بندے دا سایہ نظر آیا میں دل وچ سوچیا نبی پاک تے آندے نہیں اے بندہ کون ہے جڑا اج آ رہا ہے اے سایہ کیندا ہے تے اگلے ہی لمحے کہن لگیاں میں ویکھیا کائنات دے پیغمبر جناب محمد رسول اللہ تشریف لے آئے اس حدیث تو پتہ چل رہا ہے میرے پیغمبر دا سایہ بھی ہے اور سایہ بھی عظیم ہے میرے پیغمبر بھی عظیم نے
और आप दा तो वैसे भी पूरी उम्मत दा साया अल्लाह दे फजल नाल आप दा साया भी है, लेकिन अल्लाह ने आप बशर बनाया बशर। और अब होने इस गल ते जरा गौर करना कि नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम किस तारीख नूं किस दिन नूं पैदा होए। अल्हम्दुलिल्लाहि रब्बिल वल आकिबतु लिल मुत्तकीन वस्सलातु वस्सलामु अला अशरफिल अंबिया अला अशरफिल अंबिया वल मुरसलीन वअला आलिहि व अस्हाबिहि वअला आलिहि व अस्हाबिहि अजमईन। इन्नल हम्दलिल्लाह नहमदुहु व नस्तईनुहु व नस्तगफिरुह ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. رب زدني علما
رب يسر ولا تعسر وتمم بالخير. أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ربنا وابعث فيهم رسولا منهم يتلو عليهم آياتك ويعلمهم الكتاب والحكمة ويزكيهم إنك أنت العزيز الحكيم. اللہ رب العزت ارشاد فرما رہے ہیں، جناب ابراہیم علیہ السلام ان کی دعاؤں کا تذکرہ کرتے ہوئے جب انہوں نے اللہ کے گھر بیت اللہ شریف کو تعمیر کیا تو انہوں نے اللہ سے ایک تو قبولیت کی دعا مانگی اور ساتھ ہی ساتھ ایک آخری نبی کی اللہ سے دعا مانگی، ربنا وابعث فیہم، اے اللہ تو بھیج دے ان لوگوں میں، انہی میں سے ایک پیغمبر جو تیری آیات پڑھ کر ان کو سنانے والا ہو، وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ، اور وہ ان کو کتاب اور حکمت، قرآن و سنت کی تعلیم دینے والا ہو، وَيُزَكِّيهِمْ، اور وہ ان کا تزکیہ نفس کرنے والا ہو، اِنَّكَ أَنْتَ الْعَزِيزُ الْحَكِيمُ، بے شک تو غالب ہے، حکمت والا ہے۔ اللہ رب العزت نے اس دنیا کائنات کو پیدا کیا، بہت سی مخلوقات اللہ نے بنائی، لیکن انسان کو اللہ نے سب سے افضل بنایا، اور صرف افضل ہی نہیں، انتہائی خوبصورت بنایا۔ اللہ رب العزت قرآن پاک میں ایک اور مقام پر فرماتے ہیں، وَلَقَدْ كَرَّمْنَا بنی آدم، اللہ رب العزت ارشاد فرما رہے ہیں، وَلَقَدْ كَرَّمْنَا بنی آدم، ایسی عزت عطا کیتی ہے بنی آدم نو، آدم علیہ السلام دے اولاد نو اسی بڑی عزت عطا کیتی ہے۔ وَلَقَدْ كَرَّمْنَا بنی آدم وحملناهم في البر والبحر ورزقناهم
من الطیبات۔ اللہ فرما رہے نے اسی آدم دے بیٹے نو، آدم دی اولاد نو خشکیاں تے تریاں تے اٹھائے پھرنے ہاں، کتے جہازاں تے اڑ دے، کتے گڈیاں تے سفر کر دے، سواریاں تے بیٹھ دے، اور کتے سمندراں دے اندر کشتیاں تے ہوائی بیڑیاں تے باہری بیڑیاں تے بیٹھ دے۔ وَحَمَلْنَاهُمْ فِي الْبَرِّ وَالْبَحْرِ وَرَزَقْنَاهُمْ مِنَ الطَّيِّبَاتِ۔ نال اللہ فرماندے نے اسی انہوں رزق عطا کیتے، ہم ان کو رزق عطا کرتے ہیں پکیدہ چیزوں سے۔ وَرَزَقْنَاهُمْ مِنَ الطَّيِّبَاتِ، خوبصورت پکیدہ رزق بھی اسی انہوں عطا کیتے ہیں۔ وَفَضَّلْنَاهُمْ عَلَى كَثِيرٍ ممن خلقنا تفضیلا۔ اسی انسان بہت ساریاں مخلوقاں دے اوپر فضیلت بھی عطا فرمائی۔ اللہ نے انسان نو عزت بھی عطا کی تھی، شرف اور کرم بھی عطا کیتا ہے، اور پکیدہ رزق بھی عطا کیتا ہے۔ اور دوسرے مقام تے اللہ رب العزت ارشاد فرما رہے نے، چار قسماں اٹھا کے کائنات دے رب نے اس بات کو بیان فرمایا۔ بسم اللہ الرحمن الرحیم، والتین والزیتون وطور سینین وَهَذَا الْبَلَدِ الْأَمِينَ۔ عرض تو اعلان ہندے اللہ نے چار قسمہ اٹھائیاں۔ والتین، اللہ فرماندے نے میں نو تین دی قسم ہے۔ والزیتون، میں نو زیتون دی قسم ہے۔ وطور سینین، اور مجھے طور سینہ پہاڑ دی قسم ہے۔ وَهَذَا الْبَلَدِ الْأَمِينَ، اور میں نے اس امن والے شہر دی قسم۔ چار قسمہ اللہ رب کائنات نے اٹھائیاں نے، ذرا توجہ کر دے جانا۔ اللہ رب العزت قسم تو بغیر بھی اگر گفتگو فرمان، قسم تو بغیر بھی اگر اللہ کوئی گل بات کرن، اللہ دی گل پھر نے اللہ رب العزت نے ساریاں مخلوقاں دے وچوں انسان نو افضل بنائے، اور انساناں دے وچوں اللہ نے سارے نبیاں نو افضل بنائے۔ جننے بھی پیغمبر نے، جننے بھی نبی نے اس دنیا کائنات دے اندر آن والے، اللہ رب کائنات نے سب نو انساناں دے وچوں افضل بنائے۔ اور نبی تے اللہ بناندا ہی انہوں ہے جڑا عقل وچ بھی آلہ ہوندا ہے، سمجھ وچ بھی آلہ ہوندا ہے، شان اور صورت وچ بھی آلہ ہوندا ہے، مقام وچ بھی آلہ ہوندا ہے۔ ساری کائنات دے وچوں، پوری دنیا دے وچوں جڑا آلہ تے افضل ہوندا ہے، اللہ اس نو پیغمبر بنا دے نے، اس نو اپنا رسول بنا دے نے۔ سارے دنیا دے وچوں اللہ رب العزت نے حضرت انسان نو افضل بنایا ہے، اور انساناں دے وچوں اللہ رب العزت نے 1,24,000 نبیاں تے رسولاں نو افضل بنایا ہے۔ انہاں دے وچوں اللہ رب العزت نے 313 رسولاں نو اللہ تے افضل بنایا ہے۔ 313 دے وچوں اللہ نے 5 اولو العزم رسولاں نو افضل بنایا ہے۔ وہ 5 اولو العزم رسول کیڑے نے جنہ دا تذکرہ اللہ رب العزت نے قرآن پاک اندر 21ویں پارے وچ کیتا ہے۔ ارشاد ہوندا ہے وَمِنْكَ وَمِن نُوحٍ وَإِبْرَاهِيمَ
ابراہیم وموسیٰ وعیسیٰ۔ اور 5 اولو العزم پیغمبر کیڑے کیڑے نے؟ اللہ دے نبی موسیٰ علیہ السلام، رب دے پیغمبر عیسیٰ علیہ السلام، اللہ دے پیغمبر ابراہیم علیہ السلام، اور اللہ دے پیغمبر نوح علیہ السلام، اور 5ویں نمبر تے میرے اور تواڈے پیر و مرشد جگاں دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم نو اللہ رب العزت نے انہاں 5 نو سارے 300 رسولاں دے وچوں افضل بنایا ہے، اور انہاں 5 دے وچوں اللہ نے میرے تواڈے پیغمبر نو سب تو افضل بنایا ہے۔ اس تو معلوم ہوندا ہے ساری دنیا دے وچوں، دنیا کائنات دے وچوں انسان افضل نے، سارے انساناں دے وچوں نبی تے رسول افضل نے، سارے انبیاء دے وچوں 313 رسول افضل نے، 313 رسولاں دے وچوں 5 اولو العزم پیغمبر افضل نے، اور ان سارے دے وچوں میرے اور تواڈے پیغمبر سب تو افضل نے، آپ سب تو اعلی نے۔ اور اللہ رب العزت نے انسان نو بڑا سونا بنایا، اینی سونی شکل، اینی سونی صورت۔ انسان ایویں کدی کدی آئینے دے سامنے کھڑا ہو جائے نا، تے کئی نوجوان انہاں نو اپنے حسن تے بڑا مان ہوندا ہے، کئی نوجواناں نو اپنی جوانی تے بڑا مان ہوندا ہے، تے چہرہ ویکھدے نے دعا بھی یاد نہیں رہندی۔ حالانکہ نبی پاک دی حدیث ہے جدوں بھی شیشہ ویکھنا ہے، آئینہ ویکھنا ہے تے اے دعا پڑھنی چاہیے، بڑی پیاری دعا ہے، اللہم کما حسنت خلقی فحسن خلقی۔ اے میرے اللہ جویں تو میری ظاہری شکل و صورت اچھی بنائی ہے، ایویں میرا کریکٹر، کردار تے سیرت بھی اچھی بنا دے۔ کتنی سونی دعا ہے، یہ سب نو یاد کرنی چاہیے۔ شیشہ ویکھو، بے شک ویکھو، لیکن دعا بھی پڑھو۔ انہیں سونے تے خوبصورت انسان اللہ نے پیدا کیتے نے، انہوں ساریاں مخلوقات اللہ نے افضلیت بھی عطا کیتی ہے۔ جسم تیرا کڈا سونا، ہاتھ نہ کوئی افضل ہے سب تو ود نہ کوئی۔ توجہ کرنا، لقد خلقنا الانسان ارسطو رب، ہاتھ ناک کان منہ بنائے رب نے، دل جگر پھیپھڑے سجائے رب نے، زبان تائیں بولنے دا ول دسیا، دماغ تائیں سوچنے دا حل دسیا، ہاتھ پیر قد کم تو ویکھ لے ذرا، اکو جے بنائے ایک برحق خدا۔ دوستو قیامت دا دیاڑا جدوں آمنا، میرے سونے اللہ نے ہے فرماونا، مینو راضی کرن لئی بھی میرے بندیا نیکی کیڑی کیتی ذرا مینو بھی دکھا۔ انہاں اللہ نے خوبصورت بنایا ہے، توجہ کرنا ہے، لیکن انہاں سارے تو زیادہ خوبصورت اللہ نے اپنے محبوب پیغمبر میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نو بنایا ہے۔ میری اور تواڈی اماں جان، توجہ کرنا، میری اور تواڈی اماں جان عائشہ صدیقہ طاہرہ مطہرہ، محبت نہ بولو، رضی اللہ تعالیٰ عنہ، رضی اللہ تعالیٰ عنہ فرماندیاں نے میرے پیغمبر تے بڑے حسین سن، انہیں حسین جناب یوسف دی گل کر دیاں نے۔ اللہ نے قرآن وچ فرمایا ہے قطعن ایدیہن، قطعن ایدیہن، جدو مصر دیاں عورتاں نے جناب یوسف نو ویکھیا، ایک نظر دے اندر، توجہ کرنا، ایک قرآن دی گل بیان کر رہے ہیں، جدو دنیا دے اندر مصر دے اندر اے مشہور ہو گیا کہ ویکھو اے بڑے بڑے بادشاہ دی بیوی ہے امرأۃ العزیز، ایک غلام تے اندا دل آ گیا ہے، انہیں کیسیاں گلاں کیتیاں نے، انہوں بڑا غصہ آیا، انہیں بڑیاں بڑیاں سیانیاں دنا عورتاں نو دعوت دیتی،
تے چھریاں پکڑا دیتیاں، سیب پکڑا دیتے تے کہن لگی ہے تھوڑی میں دعوت کر رہی ہاں. نال جناب یوسف نو کہن لگی ہاں اے یوسف ذرا ایتھوں ایک چکر لگا دے، لنگ کے بہا دے. میرے اور تواڈے پیر و مرشد فرماندے نے جدوں یوسف علیہ السلام انج کر کے عورتاں دے سامنے گزرے تے رب دا قرآن کہندا ہے قطعنا ایدیہن، کٹنے سیب سن انہاں اپنے پورے کٹ لے، سیباں نو کٹنا سی انہاں اپنی انگلیاں کٹ لیاں. آپ فرماندیاں نے اما جان عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندیاں نے او انہاں عورتاں نے جناب یوسف دے حسن نو ویکھیا ہے، اگر میرے سر دے تاج نو ویکھ لیندیاں، جھگاں دے پیر نو ویکھ لیندیاں، اگر نبیاں دے امام آخری پیغمبر میرے سر دے تاج نو ویکھ لیندیاں، اپنے جگر تے سینیاں نو کٹ لیندیاں. انہیں میرے پیغمبر حسین نے میں آج دے اس خطبہ جمعہ دے اندر نبی پاک صلی اللہ علیہ وسلم دی ولادت دے بارے 3 چیزاں عرض کرنا چاہنا. ایک تے نبی دا خاندان سب تو اچھا ہے، خاندان سب تو اچھا ہے. دوسرا میرے پیغمبر بشر نے، انسان نے، اللہ نے بشر بنا کے تے نوریاں دا بھی امام بنا دیتے. اور تیسرے نمبر تے اے دساں گا انشاءاللہ العزیز اللہ رب العزت نے اپنے محبوب پیغمبر نو کدوں تے کس مقام تے پیدا کیتا ہے. اے توجہ کرو گے انشاءاللہ گل سمجھائے گی. پہلے نمبر تے میرے اور تواڈے پیر و مرشد دا خاندان بڑا ہی اچھا ہے، خاندان بڑا ہی اچھا ہے. توجہ کرنا، مسلم شریف دے اندر حدیث ہے، کتاب الفضائل دی پہلی حدیث. میرے اور تواڈے پیر و مرشد جگاں دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے میری امت دے لوگوں، ان اللہ عز و جل استفا کنانۃ من ولد اسماعیل واصطفى قریشا من کنانہ واصطفى من قریش بنی ہاشم واصطفانی من بنی ہاشم. صحیح مسلم دی روایت ہے، آپ سرکار نے فرمایا اللہ رب العزت نے جناب اسماعیل علیہ السلام دی اولاد وچوں بنو کنانہ نو پسند کیتا ہے، اور کنانہ دے وچوں اللہ رب العزت نے قریش نو پسند کیتا ہے، قریش دے وچوں اللہ نے بنو ہاشم نو پسند کیتا ہے، اور بنو ہاشم دے وچوں اللہ نے مینوں پسند کیتا ہے. کتنا بڑا خاندان میرے پاک پیغمبر دا صلی اللہ علیہ وسلم. او اسماعیل علیہ السلام جنہاں نے اینی وڈی قربانی دین دا ارادہ کیتا ہے، باپ ذبح کرنے واسطے تیار ہے، بیٹا ذبح ہون واسطے تیار ہے، لیکن میرے رب نو پتا سی میں اس نسل وچوں اپنا آخری پیغمبر پیدا کرنے. اللہ اکبر. اللہ دیکھو رب نے کیسا وہ منظر ہے. رب نے قرآن وچ فرمائے حضرت ابراہیم علیہ السلام نو خواب آندی ہے اپنے بیٹے نو اپنے ہتھاں نال ذبح پہ کر دینے تے بیٹے دے سامنے اس خواب نو بیان کر دینے. تے اے بھی گل سمجھ لو نبی دا خواب بھی وہی ہوندا ہے، نبی دا خواب بھی وہی ہوندا ہے. مینوں تانوں بھی خواب آندے نے لیکن وہی نہیں ہوندے. نبی دا خواب وہی ہوندا ہے، رب دا پیغام ہوندا ہے. تے کہن لگے بیٹا مینوں خواب آئے یا ابت فعل، ہن تو دس میں کی کراں. یا بنیا انی ارا فی المنام، اے میرے بیٹے میں خواب ویکھیے میں اپنے ہاتھ نال تینوں ذبح کر رہا ہوں، تیرا کی مشورہ ہے؟ فانظر ماذا ترى، تیرا کی خیال ہے؟ بیٹا اللہ نے انہاں نیک عطا کیتا ہے، انہاں سمجھدار عطا کیتا ہے، انہاں حلیم، انہاں وڈے حوصلے والا عطا کیتا ہے. اللہ میریاں تواڈیاں اولاداں نوں بھی حوصلے والا بنا دے. اچھی آمین کہہ دو. تے جنہاں کول اولاداں ہے ہی نہیں اللہ انہوں نے نیک اولاداں عطا کر دے وے. تے جنہاں دی حالے تک شادی نہیں ہوئی اللہ زندگی دا نیک ساتھی نصیب کر دے. اچھی آمین کہہ دو. نیک ساتھی آبد اچھی کو آمین.
اللہ برکت کر دے گا انشاءاللہ۔ اے دیکھو اللہ رب العزت نے کیسی شان دیتی، کیسی عظمت عطا کی تھی۔ باپ نے تذکرہ کیتا ہے بیٹا ہن ترقی مشورہ ہے، اینا نیک بیٹے باپ نو بیک زبان کہندا ہے۔ اللہ دے قرآن نے اعلان کیتا ہے یا ابت فعل یا ابت فعل ما تؤمر ستجدنی انشاء اللہ من الصابرین۔ اے میرے ابا جان لیٹ نہ کرو، جی میں رب نے حکم دیتا ہے فوری عمل کرو۔ اللہ اکبر، چھری پکڑی، رب دے قرآن نے نقشہ کھچے فلما اسلما، جدو دوویں متی ہو گئے، باپ ابراہیم خلیل اللہ علیہ السلام بیٹے نو ذبح کرنے واسطے تیار ہو گئے، تے بیٹا نبی اسماعیل علیہ السلام ذبح ہون واسطے تیار ہو گئے۔ فلما اسلما وتلہ للجبین، دوویں تیار ہو گئے اللہ دی اطاعت دے اندر، تے انہوں نے اپنے بیٹے نو انج کر کے زمین تے لٹائے جی میں جانور ذبح کرنے واسطے اسی زمین تے لٹانے ہم، چھری ہاتھ وچ پکڑی ہے، بیٹے نو لٹائے، بڑا زور لاندے نے، لیکن عرش تو آواز آئی اے میرے ابراہیم تو سچ کر دکھائے، سچ کر دکھائے، ان ھذا لہو البلاء المبین۔ اے میرے ابراہیم اے تے بڑی واضح تے بڑی آزمائش سی، تو دے تے پورا اترے۔ وفدیناہ بذبح عظیم، رب نے نبی اسماعیل نو بچان واسطے آسمانہ تو مینڈا کر دیتا ہے، ایک دمبا آ گیا۔ مسند امام احمد سے حدیث ہے، جلد نمبر 1 صفحہ 297، تے حدیث بھی صحیح ہے۔ حضرت ابن عباس رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے جدو ابراہیم علیہ السلام نے جناب اسماعیل علیہ السلام نو پیشانی دے بل لٹایا تے پچھوں آواز آئی یا ابراہیم، اے ابراہیم قد صدقت الرؤیا، تو آپ دا خواب سچا کر دکھائے، خواب تو سچا کر دکھائے۔ تے اینجے نبی ابراہیم نے پیچھا مڑ کے ویکھیا نا، تے پیچھا ویکھیا موٹیاں اکھاں والا تے 2 سنگاں والا چٹے رنگ دا سفید مینڈا کھڑا ہویا ہے۔ نبی ابراہیم سمجھ گئے اے اللہ دا حکم آ گیا، اللہ دا حکم سمجھ کے انہاں پھر انہوں ذبح کر لے۔ لیکن کیسی شان اور عظمت ہے، میں صدقے قربان جاواں، کہے رب جلیل میرا پیارا خلیل وفادار ہو گیا۔ کیسی ترجمانی کی تھی ذرا غور کرنا، کہے رب جلیل میرا پیارا خلیل وفادار ہو گیا، کر کے حکم دی تمیل میرا پیارا اسماعیل وفادار ہو گیا۔ سبحان اللہ سبحان اللہ۔ حکم خدا دا ہویا جس دم، حکم خدا دا ہویا جس دم، بولے آپ خلیل پیارے بیٹے کر تیاری، پیارے بیٹے کر تیاری، کہے رب جلیل ہنس کے بولے آ جوان میرے پیارے ابا جان، ہنس کے بولے جوان میرے پیارے ابا جان میں تیار ہو گیا۔ سبحان اللہ۔ ہنس کے بولے جوان میرے پیارے ابا جان میں تیار ہو گیا، کہے رب جلیل میرا پیارا خلیل وفادار ہو گیا۔ اللہ اکبر اللہ۔ امی میری، امی میری لال اپنے نو چاواں نال سجایا، امی میری
लाल अपने नू चावां नाल सजाया चांदी वारी लखते जिगर नू सीने नाल लगा मामा दी मोहब्बत वेख्या करो अम्मी मेरी लाल अपने नू चावां नाल सजाया चांदी वारी लाल अपने नू लखते जिगर नू सीने नाल लगाया मेरी प्यारी अम्मा जान अल्लाह तेरा निगहबान मेरी प्यारी अम्मा जान अल्लाह तेरा निगहबान मैं तैयार हो गया ज़िबा होने वास्ते तैयार हो गए अल्लाह अकबर अल्लाह ऐसे अजीम पैगंबर ने अल्लाह अकबर अल्लाह बाप ते बेटा निकले जिस दम बाप दे बेटा निकले जिस दम करके खूब तैयारी छुरी बेटे दे गले ते चलाई ते बोले आप सवारी छुरी कटिया ना लाल छुरी कटिया ना लाल दुम्बा होया हलाल छुरी कटिया ना लाल दुम्बा होया हलाल बेबे करार हो गया कहे रब्बे जलील मेरा प्यारा खलील वफादार हो गया ये रब दी मर्जी सी तवज्जो करना अल्लाह रब्बुल इज्जत ने जितने पैगंबर भेजे ये तरीक ते हदीस की गल में पेश कर रहे हैं जितने पैगंबर नबी इब्राहिम अलैहिस्सलाम तो बाद आए वो सारे दे सारे अल्लाह दे पैगंबर इब्राहिम अलैहिस्सलाम दे बेटे दो ही बेटे अल्लाह ने अता किए सन एक इस्माइल ते दूसरा इसहाक अलैहिस्सलाम मेरे नबी तो पहले तक जितने पैगंबर आए इसहाक अलैहिस्सलाम दी लड़ी विचों जिन्ने पैगंबर आए इसहाक अलैहिस्सलाम दी लड़ी विचों यहूदियां ने समझा कि आखिरी नबी जिंदी खुशखबरी असी तौरात विच पढ़ी है वो भी इस लड़ी विचों आएगा लेकिन मर्जियां मेरे रब दियां चलदियां ने सारे बनी इसराइल दे पैगंबर इसहाक अलैहिस्सलाम दी लड़ी विचों जदों मेरे थोड़े पीर मुर्शद दी बारी आई अल्लाह ने मेरे थोड़े पीर मुर्शद नूं जनाब इस्माइल दी लड़ी चों पैदा कीता क्योंकि रब नूं पता सी मैं अपने पैगंबर नूं इस्माइल अलैहिस्सलाम दी लड़ी विचों पैदा करना है इस वास्ते अल्लाह रब्बुल इज्जत ने नबी इब्राहिम दा ख्वाब भी पूरा कर दिता है ते नबी इस्माइल नूं बचा के मेंढा भी अता कर दिता है ये रब दी मर्जियां ने आओ जरा गौर करिए तवज्जो नाल मेरे और तुहाडे पीरो मुर्शिद जग्गां दे पीर रब दे हबीब जनाब मुहम्मद अलैहिस्सलाम उन्हां दा खानदान कितना उच्चा है अल्लाह ने मेरे पैगंबर नूं इस्माइल अलैहिस्सलाम दी लड़ी विचों पैदा कीता अल्लाह अकबर जिस तरह आपका खानदान बढ़े इस तरह आपका मुकाम व मर्तबा और जिन्स भी सब तो अल है आपकी जिन्स की सी अल्लाह ने अपने पैगंबर नूं बशर बनाया इंसान बनाए कई लोग उन्हां कोल इल्म नहीं जहालत की वजह तो कहते ने ऐ जी नबी ते नूर विचों पैदा होए ने ना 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 मेरे भाई इहदे च कोई कमाल नहीं नूर भी बड़े बड़े ने लेकिन अल्लाह ने अपने पैगंबर नूं बशर बना के नूरियां दा इमाम बना दिते अल्लाह ने अपने पैगंबर नूं इंसान बना के नूरियां ते गलबा अता कर दिता है मेरे पैगंबर जनाबे मुहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम वो अजीम पैगंबर ने तेरे नूरियां दे भी नबी ने नारियां दे भी नबी ने जिन्ना दे भी नबी ने इंसाना दे भी नबी ने सारी कायनात दे पैगंबर बना के अल्लाह ने अपने पैगंबर नूं भेज दिता है लेकिन इस रखना ख्याल रखना नबी पाक दी जिन्स बशर इंसान अल्लाह ने इंसाना दे विचों पैदा कीता है अल्लाह दा कुरान ऐलान कर दे लक़द जाअकुम रसूलुम मिन अनफुसिकुम ऐ मैं दुनिया दे लोगों लक़द जाअकुम तुहाडे कोल अलबत्ता तकीक रसूल आया है मिन अनफुसिकुम तुहाडियां जानां विचों तुहाडियां जानां विचों इहदा मतलब है रब ने नबी भेजे इंसाना दे विचों एक दूसरे मुकाम ते अल्लाह फरमांदे ने अगर दुनिया ते फरिश्ते चलदे हुंदे मैं फरिश्ते नूं नबी बना देंदा चूंकि दुनिया ते चलदे भी इंसान ने अल्लाह ने इंसाना दी तरफ नबी भी इंसान नूं बनाए
میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم انسان نے، اللہ اکبر اللہ، لیکن ایسے رکھو انسان ہو کے نوریاں دے امام نے، نوریاں دے امام نے، ساری کائنات دے امام نے۔ میں دو باتاں بیان کر چکے ہاں، ایک نبی پاک صلی اللہ علیہ وسلم دا خاندان بڑا اچھا ہے، دوسرا میرے پیغمبر دی جنس بشریت یہ بھی سب تو اچھی ہے، اللہ نے بڑا مقام عطا کیتا ہے۔ اور تیسرے نمبر تے آج اسی اس بات تے غور کرنے ہیں کہ اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نو اللہ نے کس طریق نو پیدا فرمایا ہے۔ اللہ اکبر اللہ، نبی کریم صلی اللہ علیہ وسلم نو میرے رب نے دنیا تے پیدا فرمایا۔ کئی لوگ کہندے نے اے جی نبی پاک دا سایہ نہیں سی ہوندا، اس واسطے نبی نور نے، اے بھی انہاں دی گل غلط ہے۔ صحیح حدیث پیش کر رہے ہیں مسند امام احمد، اے حوالہ بھی نوٹ کر لینا، اگر کوئی پوچھے انہوں حوالہ دکھا دینا۔ اللہ دے فضل نال فیس بک تے جمعہ ریکارڈ ہو رہے ہیں، پوری دنیا انہوں دیکھ رہی ہے، ایتھوں چیک کر لینا، حوالہ نوٹ کر لو۔ مسند امام احمد جلد نمبر 2 صفحہ 132، مسند امام احمد جلد نمبر 2 صفحہ 132، صحیح سند اللہ دے فضل و کرم نال میرے اور تواڈے پیر مرشد جگاں دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم ایک مرتبہ انسان ہون دے ناتے نا آپ دی زوجہ محترمہ میری تواڈی روحانی اما جان زینب کہہ دو رضی اللہ تعالیٰ عنہ، اچھی کہہ دو رضی اللہ تعالیٰ عنہ، انہاں نال ناراضگی ہو گئی تے تقریباً 2.5-3 مہینے گزر گئے، نبی پاک نال ملاقات نہیں ہوئی۔ ایک دن کہن لگیاں کہ دوپہر دا ٹائم ہے، فبینما انا یوما بنصف النہار، ایک دن جو ہویا دوپہر دا ٹائم ہے، انج نیزے طرح سورج سر تے چمک رہے ہیں، اذا انا بظل رسول اللہ مقبل، میں ویکھیا نبی کائنات دا سایہ نظر آیا۔ ایک حدیث وچ اے بھی آندا ہے مینوں ایک بندے دا سایہ نظر آیا، میں دل وچ سوچیا نبی پاک تے آندے نہیں، اے بندہ کون ہے جڑا اج آ رہا ہے، اے سایہ کیندا ہے؟ تے اگلے ہی لمحے کہن لگیاں میں ویکھیا کائنات دے پیغمبر جناب محمد رسول اللہ تشریف لے آئے۔ اس حدیث تو پتہ چل رہا ہے میرے پیغمبر دا سایہ بھی ہے اور سایہ بھی عظیم ہے، میرے پیغمبر بھی عظیم نے، اور آپ دا تو ویسے بھی پوری امت دا سایہ اللہ دے فضل نال آپ دا سایہ بھی ہے، لیکن اللہ نے آپ نو بشر بنایا، بشر۔ اور اب ہونے اس گل تے ذرا غور کرنا کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم کس طریق نو کس دن نو پیدا ہوئے، مختلف روایتاں نے، لیکن صحت نو کوئی بھی نہیں پہنچ دی۔ بعد نے کہا کہ 2 ربیع الاول نو پیدا ہوئے، بعد نے کہا نبی کریم 8 ربیع الاول نو پیدا ہوئے، بعد کہندے نے 12 ربیع الاول نو پیدا ہوئے، تے کئی یہ بھی کیا ہے کہ اللہ دے نبی 9 ربیع الاول نو پیدا ہوئے۔ توجہ کرنا دھیان نال، لیکن اس بات اندر کوئی شک نہیں، جگاں دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم نے اے وضاحت خود فرما دیتی ہے۔ آپ نے فرمایا 100 دے دن روزہ رکھیا کرو تے جمعرات نو بھی، 100 تے جمعرات دا روزہ آپ نے حکم دیتا ہے، اللہ سانو بھی توفیق دے۔ اگر صحت اجازت دے نا تے ہفتے 2 روزے رکھیا کرو، یہ بڑی قدر و قیمت ہے۔ آپ سرکار نے فرمایا ہے، بلکہ نبی پاک دی سنت ہے، آپ 100 نو بھی روزہ رکھ دے تے جمعرات نو بھی روزہ رکھ دے۔ آپ دے کولوں پوچھیا گیا آقا تسی انہاں دناں دا روزہ کیوں رکھ دے ہو؟ تے آپ سرکار نے فرمایا اے جڑا پیر دا دن ہے، 100 دا دن ہے، ذاکا یوم ولدت فی، اس 100 دا دن او دن ہے جس دن اللہ نے مینوں پیدا کیتا ہے، جس دن اللہ نے پیدا کیتا ہے، وَبُعِثْتُ، اور اے دن او دن ہے جس دن اللہ نے مینوں نبی بنایا ہے، میرے تے وحی دا آغاز کیتا ہے۔ صحیح مسلم دی حدیث ہے۔ ایک بات کنفرم ہو گئی کہ نبی پاک دی ولادت با شہادت دا دن 100 دا دن ہے۔ کیڑا دن ہے؟ تے جدوں دن متعین ہو جائے تاریخ نو تلاش کرنا کوئی مشکل نہیں۔ میں صدقے قربان جاواں
علامہ قاضی سلمان منصور پوری کہہ دو رحمت اللہ علیہ، جی کہہ دو. تینوں یاد نا پچھلے جمعے میں نے ایک واقعہ سنایا سی، جنہیں بڑے تنگ کرتے سن، انہیں کہا قاضی صاحب بڑے تنگ ہو گئے، تو قاضی صاحب انہیں اللہ دے ولی آدمی کہنے لگے گھر جا کے اچھی آواز کہہ دینا قاضی سلمان کہندے اتھوں چلے جاؤ، اتھوں تو ساڈے آنکھیں بلی بھی نہیں لگتی ہے، قاضی سلمان کہندے اتھوں چلے جاؤ. اس بندے نے جب دنیا گواہ ہے، تاریخ گواہ ہے، گھر جا کے اچھی آواز قاضی صاحب دا پیغام دیتا ہے. اگو جن بول کے کہندا ہے قاضی صاحب نو پوچھو میں ایک گھر چھڈاں کہ علاقہ ہی چھڈ دیں. اللہ اکبر. اور قاضی صاحب نے نبی پاک دی سیرت کتاب لکھی ہے، حوالہ بھی نوٹ کر لینا، توجہ کرنا. ایسی عظیم کتاب لوگ کہندے نے، تاریخ والے لکھتے نے، قاضی صاحب نے ساری کتاب تہجد دے وقت لکھی ہے. کدوں لکھی ہے؟ اینا بندہ نیک ہوئے تے کتاب نبی پاک دی سیرت لکھے تہجد دے ٹائم، تے کتنی عظیم کتاب ہوئے گی. رحمت للعالمین، رحمت جاؤ کتاب اٹھا کے دیکھو، نبی پاک دی ولادت دا چیپٹر کٹ کے دیکھو. انہوں نے بڑا مضبوط طریقے نال دلائل دے کے ثابت کیتا ہے کہ نبی پاک دی ولادت بشہادت دی تاریخ 9 ربیع الاول کیڑی ہے؟ 9. کہنے لگے بڑا بڑا ماہر فلکیات، مصر دا بہت بڑا عالم تے فلکیات دا بہت بڑا ماہر محمود پاشا، کی نام ہے؟ آپ کو نام یاد کرے کرو، محمود پاشا، بہت بڑا ماہر فلکیات ہے. انہوں نے ایک جنتری بنائی، یہ بھی کنفرم ہے کہ نبی پاک دی ولادت عام الفیل دے سال نو ہوئی ہے. او جدو ابرا ہے سی نا نعوذ باللہ بیت اللہ گران واسطے، او سال عام الفیل نو انہوں نے جنتری بنائی، کیلنڈر بنایا تاریخی اعتبار نل. تے چل دیاں جدو عام الفیل دے سال دے پہنچے تے ادو بھی انہوں نے اس کیلنڈر نو اور زیادہ بڑھا دیتا تے کہن لگے غور کر دے گئے 8 تاریخ ویکھی، 9 ویکھی، 10 ویکھی، 11 ویکھی، 12 ویکھی. ان ساری تاریخاں دے وچوں سوموار دا دن عام الفیل نو 9 ربیع الاول نو آندا ہے. کیڑی تاریخ نو؟ 9 ربیع الاول نو. اور 12 ربیع الاول نو آپ دی وفات ہے. اے بال اتفاق ہے، دنیا دے کسے فرد نو اندر اختلاف نہیں کہ 12 نو آپ دی وفات ہے اور ولادت ہوئی ہے 9 تاریخ نو. اور 9 دا ہندسہ اندر جو اللہ نے کمال رکھے ہے. دوسرے ہندسے اندر ایک کمال، ایک عقلی دلیل ہے. توجہ کرنا ذرا، اے جڑے حسابدان نے ذرا توجہ کرو زیادہ. آرتھ والے کا حساب بڑا مضبوط ہوتا ہے، وہ زیادہ توجہ کرو. اے 9 نو ضرب دئیے نا 2 نال، 9 ضرب 2 جواب کی آتا ہے؟ ذرا تھوڑے سے ساتھ دو میرا، کی جواب آتا ہے؟ 18. 18 اندر 2 ہندسے نے 1 تے 8، 1 نو 8 تے جمع کریے کنا بنتا ہے؟ 9. ہوں 9 نو 3 نال ضرب دیو، 3 ضرب 9 بولو 27 بن جاندہ ہے. 27 اندر بھی 2 ہندسے نے 2 اور 7، 2 نو 7 جمع کریے کی جواب 9. 9 نو 4 نال ضرب دیو، 4 ضرب 9 بول نہیں رہا کنا 36. اندر جو بھی 2 ہندسے نے 2 فگر نے 3 اور 6، تے 3 نو 6 نال جمع کریے جواب پھر 9 آ جاندہ ہے. 9 نو 5 نال ضرب دیو، 5 ضرب 9 45. اندر جو بھی 4 نے 4 اور 5، 4 تے 5، 4 جمع 5 جواب پھر 9 آ گیا. 9 نو 6 نال ضرب دیو کنا بنے 4 9 54. 5 اور 4 تے 5 تے 4 نو جمع کریے جواب پھر 9 آ گیا. ایویں 9 نو 7 نال ضرب دیو جواب 63 آ گیا. 63 اندر بھی 2 ہندسے نے 6 اور 3، 6 تے 3 نو جمع کریے جواب پھر 9 آ جاندہ ہے. 9 نو 8 نال ضرب دیو، ذرا جلدی کرو، 8 ضرب 9 72. اندر جو بھی 2 ہندسے نے 7 اور 2، 7 جمع 2 جواب پھر 9 آ گئے ہیں. تے 9 نو 8 نال ضرب دئیے، 9 نو 9 نال ضرب دیو کنا بن 9 ضرب 9 کنا 81.
تے اندے وچ بھی 2 ہندسے نے 8 اور 1 جواب اندا بھی 9 ہی آندا ہے. یعنی کہ عقلی طور تے اللہ نے نبی پاک دے ولادت دی تاریخ اندر ایک خاصیت رکھی ہے. اللہ دے پاک پیغمبر جگاں دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم 9 ربیع الاول نو پیدا ہوئے. آپ دی ولادت باشہادت دی تاریخ دوسری تاریخاں 22 اپریل 571 عیسوی 1 جیٹھ 268 بکرمی تے صبح صادق دے باہر دی ہوا چل رہی ہے ادھر اللہ نے اپنے پیغمبر نو پیدا فرما دیتا ہے. اللہ اکبر اللہ. میرے پاک پیغمبر بڑی عصمت والے بڑی شان والے بڑے مقام والے اللہ نے اتنی شان اور عظمت عطا فرمائی. سبحان اللہ سبحان اللہ. جدھر ویکھو مائی آمنہ دا جو لالے ساری دنیا تو بے مثالے. وہ آئیں گے نا دائیاں لین واسطے تو انہیں بسم اللہ پڑھ کے اٹھایا کہہ دیا یہ تو 70 خیران ہے. اللہ اکبر اللہ. مائی آمنہ دا جو لالے ساری دنیا تو بے مثالے گل مقدران دی کی سناواں آنکھیں حلیمہ میں باری باری جاؤں. گل مقدران دی میں کی سناواں آنکھیں حلیمہ میں واری جاواں. سونا مکھڑا تے سونی چالے سونا مکھڑا تے سونی چالے ساری دنیا تو بے مثالے. اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم اتنی زیادہ عظمتاں لے کے آئے اتنی زیادہ شانہ اور اتنا زیادہ مقام لے کے آئے. اللہ اکبر اللہ. زمینوں آم سماجوں میں عقیدت کا سلام آیا. سبحان اللہ. نبی نہ محبت کرنے والے ہو نبی نہ پیار کرنے والے ہو عقیدت و احترام دا اظہار کرنے والے ہو اے بھی ایمان ہے. میرے توڑے عقیدے دی بات ہے. اللہ دے فضل و کرم نال نبی پاک دی آمد دیاں ہزاراں خوشیاں نے. سر نبی پاک دی آمد دیاں لکھاں خوشیاں نے لیکن خوشی ہوئے منانے جو نبی دے یار صحابہ نے منائی. اسی نبی دی گل من کے خوشی منانے اے نہیں میں صدقے جانی میں قربان جانی گل منن دی باری آوے میں ملتان جانی. کیوں جی ایسی گل بات نہیں. نبی نال محبت اس بندے نو ہے جڑا نبی پاک دی بات ماندا ہے نماز اوویں پڑھدا ہے جویں نبی پاک نے پڑھی روزہ اوویں رکھدا ہے جویں نبی پاک نے رکھیا ہے اوویں زندگی گزاردا ہے. شادی ہووے غمی ہووے دن ہووے رات ہووے اندھیرا ہووے سویرا ہووے سفر ہووے حضر ہووے اے مومن آدمی نبی دا سچا محب او کوئی ہے وہ مصور کھینچ وہ نقشہ کہ جس میں یہ صفائی ہو ادھر فرمان محمد ہو ادھر گردن جھکائی ہو. اللہ سانوں میں ایسا ہی بنا دے. زمینوں سماجوں میں عقیدت کا سلام آیا. زباں پر میری جب بھی احمد مرسل کا نام آیا. نبی بن کر امام آئے تھے اپنی امت کے. نبی بن کر امام آئے تھے اپنی امت کے. مگر میرا نبی بن کر رسولوں کا امام آیا. مگر میرا نبی بن کر رسولوں کا امام آیا. زمینوں سماجوں میں عقیدت کا سلام آیا. زباں پر میری جب بھی احمد مرسل کا نام آیا. جناب آمنہ کو ہر طرف سے یہ پیغام آیا. مبارک ہو گود میں تیری رسولوں کا امام آیا.
मुबारक हो गोद में तेरी रसूलों का इमाम आया। वो यारे गार पैगंबर, वो यारे गार पैगंबर जिसे सिद्दीक कहते हैं, नबी के बाद वो बनकर जमाने का इमाम आया। फकत इस्लाम दुनिया पर ये मंजर पेश करता है, आका चल दिए पैदल सवारी पे गुलाम आया। जमीनों आप समाजों में अकीदत का सलाम आया। जुबान पर में जब भी अहमद मुरसिल का नाम आया। दुआ करो ऐसे अजीम पैगंबर दी हर बात तस्लीम करके ते अमल करके जन्नत हासिल कर दी तौफीक अल्लाह ताला फरमाए। आखिर दावाना अल्हम्दुलिल्लाह रब्बिल आलमीन। भाई अल्लाह के फजल से ये मेरा खुतबा जुमा और डेली रोजाना की बुनियाद पर शहर कसूर में मेरे दर्स होते हैं मुस्तकिल। वो यूट्यूब पर आते हैं, फेसबुक पर सैफ साजिद के नाम पर, और यूट्यूब पर साजिद इस्लामिक रिसर्च सेंटर, इस नाम पर ये मेरा चैनल है। आप सिर्फ अल्लाह की रजा के लिए इनको पढ़े, इनको सुने और इनको आगे शेयर करें। एक बंदा भी आपकी वजह से किसी एक बात को समझकर दीन पर आ गया तो मेरी और तेरी निजात के लिए काफ़ी है। तो इसलिए इसको दीन का काम समझकर हर जुमा हर दर्स अल्हम्दुलिल्लाह अवेलेबल होता है, उसको खुद भी सुने, अपने ग्रुपों में उसको शेयर करें ताकि दीन का काम ज़्यादा से ज़्यादा हो सके और मेरी और आपकी निजात का जरिया बन सके। मैं इंशाअल्लाह अज़ीज़ अल्लाह को गवाह बनाकर ये कह रहा हूँ, मिंबर रसूल पे बैठा हूँ, ये खालिसतन दीनी बुनियाद पर और अल्लाह की रज़ा के लिए ये चैनल मैंने बनाया है और इसलिए मैं काम कर रहा हूँ। ये बाकी दुनिया के जो फवायद हैं उनको मैं कुछ नहीं समझता, ना उनकी तरफ हमारी तवज्जो है। आप दीन की बात को आगे पहुँचाएं। आप खुद नहीं बोल सकते तो आप अपने मोबाइल के जरिए दीन का काम आगे पहुँचाएं। इंशाअल्लाह ये आपके लिए सदका जारिया होगा।